صاحب مال چارن جان ڈئے تے سبحان اللہ، سبحان اللہ۔ اگے ویکھیا تے اک بڑی خوبصورت عورت سی تے اوہ اپنے سر دے وچ کھیہ پاؤن ڈئی۔ تے لوکاں نوں پچھیا، "یار، ایہہ کون اے؟" اوہناں آکھیا، "ایہدا ناں رانی آ۔" حیران ہو گئے بئی ہووے رانی تے سر چ کھیہ پاؤن ڈئی اے۔ اگے گئے تے جنازہ آؤن ڈیا سی، بڑی دنیا، تے آہندے، "یار، ایہہ کون مر گیا؟" اوہنے آکھیا، "ایہدا ناں جی جیون آ۔" اگلے نالوں وی لنگھ گئی۔ اوہنے آکھیا، "ہووے جیون تے مر گیا۔" تے سرکار دی قلم اٹھی، سرکار فرماندے نیں، رانی ویکھی اتے جیون ڈٹھے مردے۔ محمد بخشا توں مال چراویں، آ ڈھوڈر موجاں کردے۔ موسیٰ علیہ السلام دا زمانہ سی، اک بندہ اونٹ چاردا سی۔ میں ایہی شعر سناؤنا۔ اک ودیا اونٹ، ساڈے علاقے چ ودیا آہندے نیں، ایدھر ویہریا آہندے۔ ویہریا اونٹ اونٹاں نوں وڈھے، وڈھ وڈھ کھاوے۔ تے سرکار دا کولوں دی گزر ہویا، حضرت موسیٰ علیہ السلام دا۔ تے سرکار اوہدے کولوں دی گزر ہویا تے لنگھدے کہہ گیا، "مرنا نہیں او توں؟" اونٹ اوتھے بہہ گیا سرکار۔ اوہنوں مرنا بھلیا جیویں سانوں بھلیا۔ اوتھے بہہ کے تے روئی جائے۔ سرکار واپس آئے، اللہ نال ہم کلام ہو کے، تے آ کے اوس اونٹاں والے نوں پچھدے نیں، "بیلیا، دوسرے اونٹ جیہڑے نیں، کوئی چرن ڈیا، کوئی پانی پین ڈیا، تے ایہنوں کی گل اے؟" آکھیا، "سرکار، ایہہ بڑا چنگا ہویا اے۔ اک مہینہ ہو گیا، ایہنے سارے اونٹ جیہڑے نیں زخمی کر چھڈے نیں۔ ایہنے مینوں بہت تنگ کیتا سی۔ اللہ جانے کیہڑا اللہ دا بندہ صبح ایہدے کولوں دی لنگھیا تے کی ایہنوں سمجھا گیا۔" سمجھا کے تے سرکار ہی گئے سن۔ تے میاں صاحب کی فرماؤندے نیں؟ مٹی دا توں بھانڈا ایں بندیا، تے اوڑک اک دن او بھجنا۔ او نیواں ہو کے ڈنگ لنگھا لے، او چھڈ دے اچا او گجنا۔ لے او یار حوالے رب دے۔ نس گیا یار۔ تے ہن ملنا ای نال نصیباں۔ موت سرے تے اوئے ہر دم رہندی، تے رکھنا یاد غریباں۔ بڈھا چور مسیتے وڑیا، تے منکے تے منکا او پھیرے۔ لچ اندر دا اوئے جاندا نائی، تے کردا جتن بتھیرے۔